بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ جس سائیڈ تے پیٹیاں ہوندیاں نا، پیٹیاں موسمی دیاں ہو گئیاں، مالٹے دیاں ہو گئیاں، فروٹر دیاں ہو گئیاں، او انشاءاللہ او پیٹیاں آلی سائیڈ تے آ گئے۔ اوہدے کوشش کرنے آں کہ جدے ایکسپورٹ دا مال پیا ہوندا نا، کہ ایکسپورٹ دے مال دا وی پتہ کراں گے، نال نال دوسرا وی پتہ کردے جاواں گے وی اوندا کی ریٹ شیٹ ہے۔ اج تہانوں پتہ ہے کہ 15 تاریخ ہے تے جمعرات دا دن ہے، تے کوشش کراں گے کہ تہانوں مال دکھائیے کہ ذرا امپورٹڈ مال وی تہانوں دکھائیے، اچھا مال جیہڑا نا او وی دکھائیے، ٹھیک ہے نا؟ ہور سر، کی حال، ٹھیک ہو؟ میں کہیا سر، چار دانے کنے دے ہندوانے دے؟ 3000 دے چار دانے، 3000 دے ایس ٹائم، ٹھیک ہے۔ اچھا، چلو ٹھیک ہو گیا۔ ایہہ بدانا نال جے۔ ایندا کی ریٹ ہے سر؟ ایہہ 5000 روپے دا جے بدانا۔ پنج، او امپورٹڈ مال ہے۔ چلو۔ ہیں؟ چلو، ٹھیک ہو گیا۔ ویکھو نا، اگے انشاءاللہ کوشش۔ لو میری جان، تسی اگر تے تسی وی ہور خوش۔ اچھا، اگے ایکسپورٹ، تہانوں پتہ ہے کہ ایکسپورٹ جیہڑا نا، اج کل جیہڑا نا باہر بند ہوئی ہوئی ایکسپورٹ، تے ایکسپورٹ فیر جیہڑا نا ساری ایتکی ایتھے ہی مال، جنا وی مال ہے نا ایتھے ہی ہے ایتکی، کیونکہ باہر نہیں جا رہیا مال، بہت گھٹ جا رہیا۔ تے باقی اسی انشاءاللہ ایہدے فیر جیہڑا نا اوندا ریٹ ضرور پچھاں گے، ایکسپورٹ دا مال جیہڑا نا اوندا لازمی پچھاں گے، ایکسپورٹ دا کی ریٹ شیٹ چل رہیا، ٹھیک ہے نا؟ ویکھو نا، مال ویکھیاں دل خوش ہو جاندا ہے۔ ایس ٹوکری دا ایہہ کمال ہوندا ہے کہ اک وی دانا تھلے تک خراب ہے نا، تہانوں بالکل صاف معلوم ہو جائے گا بھئی ایہہ خراب ہیگا۔ لالا، کنے کنے دی دے رہے ہو؟ 1220، 42 دانا تے 48 دانا، ایہہ دو ہی ہن۔ 1220 روپے دی ایہہ ٹوکری ہوندی، ٹھیک ہے، ٹوکری فری ہے سمجھو۔ ایہو ہی ریٹ اوہدے دے رہے نیں، اوہی ریٹ ایہدے، لیکن ایہہ تھوڑا جیہا امپورٹڈ مال ہوندا ہے، پالش آلا مال ہوندا ہے، اچھا مال ہوندا ہے، تے اوہی ایہدے دے رہے۔ ریٹ دا کوئی مسئلہ نہیں، ریٹ اوہی جیہڑا نا جا رہیا۔ ہور سر، کی حال ہے پیارے؟ ٹھیک ہے؟ کیسا حالات جا رہے ہو؟ حالات بھائی ایہہ تہاڈے سامنے ہی آ، دیکھ لو، گاہک کوئی نظر ہی نہیں آ رہیا۔ 48 دانا؟ ہاں جی، 48 دانا۔ کنے دی سر 48 دانا؟ 48 دانا بھائی 1200 روپے دا۔ کدی امپورٹڈ مال، فیر ایکسپورٹ دا مال، ایہدے تے عروج ہوندا سی۔ ایویں گل ہے نا؟ 1200 دا وکدا پیا، 1200 دا۔ ہن 1200 دا۔ اوہدی وجہ پتہ کی گل ہے؟ ہاں جی۔ جیہڑا عام مالٹا ہے نا، ہاں جی، او بڑا آیا ہویا۔ ایدھر ویکھ، عام مالٹا جیہڑا نا، او بڑا VIP آیا ہویا۔ اوہنے ایہدی مت مار چھڈی ایکسپورٹ دی۔ ٹھیک کہہ رہے۔ ایہدی مت مار چھڈی دوسرے مالٹے نے، کیونکہ او ایس ٹائم اوہنے بہت دوائی پائی ہوئی ہے۔ دیکھو جی، جنا وی ایکسپورٹ پیا ہے نا، ایکسپورٹ نوں اصل آ کے مار دتی دوسرے مالٹے نے۔ ایہدے سنہ وی ہے نا، سارا پیٹی۔ ہور سر، کی حال، ٹھیک ہو، خوش ہو؟ میں کہہ رہیا میں جنوں ایکسپورٹ مالٹے نوں دوسرے مالٹے نے مار دتی ہوئی۔ او وی ایس ٹائم بڑا VIP، او وی 1200 دا 48 دانے ملدے پئے نیں، کمال دے ملدے پئے نیں دانے۔ ایہہ پالش آلے دا وی اینا ہی مل رہیا ہے۔ ایکسپورٹ دا ہے تے یا فیر دوسرا سارا مالٹا جیہڑا نا، ایہہ حالات ایس ٹائم ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ سر، کی کرن او؟ اوہناں صرف موبائل ہی ویکھنا، ہور کی کرن؟ گاہک ہووے گا تے ویچن گے نا۔ ایہہ ٹاپ کلاس دے مارکے جیہڑے نا، او تہانوں اسی دکھانے کہ جیہڑے ٹاپ وچ، جیہڑے ایس ٹائم رننگ وچ چلدے پئے نا، او چیزاں تہانوں اسی دکھانے آں بھئی ایہہ حساب کتاب۔ ریٹ اوہی تہانوں دسدے جانے نا، جو ریٹ ایکسپورٹ دا جا رہیا نا۔ ہور سر، کی حال، ٹھیک ہو، خوش ہو؟ 80 روپے کلو دے رہے۔ 10 کے جی ہے نہیں نا، جیہڑا ہے تے میں دسو۔ ایدھر بھلوان جی۔ میں شرط لانی ہوں، ایدھر۔ ویڈیو والے نوں دسو ذرا، تہاڈی ویڈیو جائے میڈیا تے۔ بسم اللہ، بھائی بڑی اچھی کنو۔ سر، نہیں، اچھی تاں ہے نا۔ ہاں جی۔ روز آندے۔ تسی بھائی بہت اچھی کنو ہے، بہت برانڈ کنو ہے۔ پہلے اوہناں دی گل تے سن لے، کی کہندے پئے نیں۔ میرا کہن دا مطلب ایندا تسی کنا وزن لا رہے ہو؟ بھائی، ایہدا 9 کلو وزن ہیگا۔ اچھا۔ ہاں جی۔ 30 دانے نیں۔ 30 دانے 9 کلو وزن ہے، 36 دانا 9 کلو وزن ہے۔ مقصد گل کرن دا کہ 30 دانے دے وچ سائز بھارا ہے تے 36 دے وچ۔ سر، تسی اوتھے کیہڑا ہے بھئی او جا کے تسی کلو دے حساب نال ویچنا؟ اسی اوتھے جا کے ویچنا ہے جی 100 روپے کلو، 120 روپے کلو۔ او نو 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 نو۔ ایہہ بالکل غلط گل کیتی۔ 150 روپے کلو، 130 روپے، 150 روپے وکدا پیا۔ چلو جی بھا جی، اینکاں والے نوں لوانے آں جا کے ریڑھی اوتھے کوئی 20 ڈبے لوانے آں ریڑھی۔ ایسی گل نہیں ہے۔ نہیں، نہیں، ایدھر ویکھ، میری گل سن۔ نالے حق سیکے گا۔ ایدھر میری گل سن۔ اگر کوئی پیار محبت ہے نا تے ایدھر پیار محبت گل بھلا کی اے؟ میری گل سن۔ سونا سنیارے دا۔ ہاں، نہیں، نہیں۔ فروٹ آڑھتی دا۔ ایدھر ویکھیں نا، اوہ 10-20 دا فرق ہوندا اے یار۔ ایدھر ایہہ بڑا وڈا ڈاکو ہیگا جیہڑا ہاں، اوہ لگدا اے اس طریقے۔ لگدا اوہ حقیقت ہی اس طریقے کہ جیہڑا نا۔ میں کہیا سر، سارا ہی 36 پیا اے؟ نہیں بھائی جی، 30 دانا اُرلے پاسے، 30 دانا۔ اچھا، 30 دانا۔ اوہ والے 36 دانے سدھے دے۔ تے 30 دانا کنے دا سر؟ ایہہ 770 روپے سدھے۔ صحیح ریٹ اے فیر تاں، ٹھیک اے۔ فیر تاں زبردست اے۔ اگے ہن تھوڑا جیہا تہانوں ایکسپورٹ دا مال دکھائیے کہ ایکسپورٹ دا مال اس ٹائم اوہناں نال کی ہو رہیا، کی حساب کتاب ہو رہیا، ٹھیک اے نا؟ کیونکہ ایتکی ایکسپورٹ والے وی ایویں نا، اوہ جیویں کہندے نا کہ مٹی تے گٹا رل گیا، اوہی گل ہوئی پئی، چنگا مال اوہ وی رلیا پیا، ایہہ وی رلیا پیا۔ ٹھیک اے، ایتکی کوئی اوہ حالات نہیں ہن بھئی جیہڑا پچھلے حالات ہوون۔ سر، کنے دانے نیں؟ میں 42 دانا۔ سر، ایندا ریٹ دس دیو، دوسریاں دے برابر ہی اے کہ بس ایندا مختلف ہے کوئی تھوڑا جیہا؟ کنا کو سر فرق اے؟ 200-300 دا فرق اے۔ تے فیر سر مال وی تاں اودوں اے نا۔ گل مال دی اے نا کہ مال وی تاں۔ سر، کنے کنے دی پیٹی؟ 48 پیس پینے، 1200 روپے دا۔ اچھا۔ 42 پیس پینے، 1100 روپے دا۔ اچھا، جیہڑا تسی ریٹ دس رہے نیں، ایہہ اس حساب نال تاں فیر اوہناں نالوں ایہہ گھٹ ریٹ اے۔ جیہڑے اوہ دوسرا وکدا پیا نا، اوہدے نالوں گھٹ ریٹ اے۔ سر، میں پچھ کے آیا پچھے، ہیں؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ تاں ایکسپورٹ والیاں دا حالات اے کہ تسی ایہہ جنا وی مال پیا نا، سارا ایکسپورٹ دا ہی پیا ایتکی، کیونکہ ایکسپورٹ بند اے نا، تاں واسطے جیہڑا نا جی، اسلم ولاگ 3۔ ایہہ تاں اے نا ایکسپورٹ والیاں دا حالات کہ جیہڑا اس ٹائم ہو رہیا اے، ٹھیک اے نا۔ باقی انشاءاللہ تہانوں روزانہ دی بنیاد تے دکھائی دا بھئی کی حالات اس ٹائم چلدا پیا، کی حالات نہیں چلدا پیا۔ باقی پچھدے جائی دا، دانے وی پچھدے جائی دا، دسدے جائی۔ میں اوہدے بھائی نوں وی جیہڑا نا تھوڑا جیہا۔ فیر چلو اودھر۔ اچھا سر جی، مینوں ایہہ دسو بھئی ایتکی کی حالات بن رہے آ، کیونکہ پچھلا سال تاں بڑا اچھا گزرا سی۔ ایتکی ماشاءاللہ بہت اللہ دا شکر اے۔ کئی لوک تاں کہہ رہے ریٹ گھٹ اے۔ مسئلہ تاں ریٹ the ہی نا سر۔ غریب عوام واسطے بہت اچھا سیزن اے، رج رج کھائے گی غریب عوام۔ ایہہ سیزن غریب عوام دے حق چ اے۔ جیہنے زندگی کدی کنو نہیں کھادی، اوہنے وی کھانی اے ایتکی۔ تے جیہڑے محنت کر رہے نیں اوہناں دا؟ ہیں؟ جیہڑے محنت کر رہے نیں۔ اللہ وارث اے۔ اللہ کسے نوں بے آسرا نہیں چھڈدا۔ روزی جیہڑی لکھی ہوئی انشاءاللہ مل کے رہنی اے۔ ویکھو سر، جیہڑی تسی گل کرنے نا، 1000 وچوں اس ٹائم اک بندہ گل کردا اے۔ چلو میں ہی ہاں 1000 چوں اک۔ مثال دتی نا، نہیں تاں عام بندہ جیہڑا وی کہوے گا نا، کسے کول وچ ویکھ لو، اوہی کہہ رہیا میں مر گیا۔ نہیں، نہیں جی، اللہ بڑا شکر اے۔ ویکھو نا جی، اللہ دا شکر ادا کردے جے تے اللہ تے فیر جھولیاں بھردا وی اے، ایندے چ تاں کوئی شک نہیں اے۔ اصل رولا تاں ایہہ اے نا کہ اللہ دی ذات جھولیاں وی بھردا۔ کوئی سیزن غریب دا وی ہوندا نا، غریباں دا سیزن اے۔ ہاں۔ اللہ نے غریباں دا ڈپو لا دتا اے۔ ڈپو لا دتا۔ ہور سر ٹھیک ہو؟ باقی ویکھو جی ماشاءاللہ، میں تہانوں دساں نا، 1000 وچوں اک بندہ ایہہ گل کردا اے، بالکل کردا اے۔ اللہ تعالیٰ دے بڑے بڑے اچھے بندے وی ہن کہ جیہڑا اوہ کہندے نیں کہ ہر وقت یار بھاویں میں بھکھا ہاں، بھاویں میں ننگا ہاں، جیویں وی اے نا، میں شکر رب دا ادا کرنا، لازمی شکر ادا کرنا، کیونکہ جنے وچ وی مینوں میرے مالک نے رکھیا اے نا، میں اینے وچ ہی میں خوش ہیگا۔ تے کئی مڑ جیہڑے کہندے نیں کہ یار اسی مر گئے، لٹے گئے، بس اوہناں دا فیر حالات سدا ایویں ہی رہندا اے۔ فیر اوہ سدا ایہو ہی گل کرن جوگے رہ جاندے نیں۔ ہاں، جے ہر گل تے اللہ تعالیٰ دی رضا من لون تے فیر تاں اوہدے چ کوئی شک نہیں، اللہ تعالیٰ فیر رنگ لا دیندا اے، مالک دی ذات اے، اوہ وحدہ لا شریک اے۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر، 60 دانہ؟ سر، 60 دانہ ہیگا جی، 750 دا، 800 دا، اینڈ 650 دا۔ تے فروٹر مٹھا، منہ نال کھان والا۔ ماشاءاللہ جی، دیکھو جی۔ اچھا، میں ایس لائن وچ آیا نا تے کوئی رونق۔ بندیاں دے چہرے لگی اے۔ پچھلی لائن وچ تھوڑا جیہا اوتھے کہ یار نہیں، وکدا نہیں پیا، یہ ہو گیا، وہ ہو گیا۔ باہر ریڑھیاں نہیں لگن دے رہے، سودے کتھوں وکنے نیں؟ ایہہ تاں اصل لگن گے منڈی چ وی رونق ہوئے گی۔ ایہہ تاں مسئلہ ہے نا، ایہہ تاں تہاڈی گل ہے۔ مسئلہ بنیا، منڈی چ فیر رونق ہوئے گی۔ نہیں، نہیں، ایہہ تاں گل مسئلہ۔ انہاں نال آ، اوہ ساڈے نال۔ اچھا، یقین جانو، کدی ریڑھیاں لگیاں ہوندیاں نا، تے ایس ٹائم ایہہ مال لبھنا ہی نہیں سی۔ مال لبھنا وی نہیں سی، ایہہ وی گھٹ جانا سی۔ ایہہ وی گھٹ جانا سی، ایہہ گل ٹھیک ہے۔ بھلا کرے انہاں دا۔ اللہ خیر کرے۔ ویکھو جی، ایہہ حالات ہے، ٹھیک ہے نا؟ ساڈا کم ہے تہانوں ہر قسم دا مال دکھاونا اور ریٹ پچھاونا کہ ریٹ کی ہے۔ باقی ریٹ اوہی ہوندا ہے کہ جتھوں سٹارٹنگ کرنے آں نا، تے بس 19-20 دا فرق، 19-20 دا فرق۔ میرے خیال نال توں پڑھن چھڈ دتا ہے، پڑھدا نہیں؟ وقت ایسا آ گیا کہ ہر انسان مجبور ہو گیا کہ اپنے بچیاں نوں وی نال ٹورن تے۔ نال ٹورن تے مجبور ہو گیا، یقین منو۔ تہاڈا بچہ ہے؟ نہیں، اوہ بھائی ایہہ سودا لین آئے، انہاں دا بچہ۔ ویسے انہاں اگے ریکویسٹ کرنی چاہیدی، کوئی چار پڑھا لون۔ تے گھر دے اخراجات ہی نہ پورے ہون، فیساں نہ دتیاں جان۔ ایہہ تاں گل۔ نہ بنن، کتاباں نہ لتیاں جان، کیویں پڑھان؟ نہیں، نہیں، ایہہ فیساں دی وجہ توں تے یقین جانو اسی اپنے بچے چھڈائے، ایہہ گل حقیقت ہے۔ تے فیر بھاجی، کیویں ماڑا ہن پنج پلیاں لے کے جاندا پیا، دوواں پیو پتراں نے ویچنیاں، کتھوں وردی لئے گا، کتھوں کتاباں لئے گا، کتھوں فیساں لئے گا؟ نہیں، ایہہ تے تہاڈی گل ٹھیک ہے، کیونکہ فیساں جیہڑیاں نا اوہ بہت بھاریاں۔ ایس ٹائم اوہ ماڑا بندہ نہیں افورڈ کر سکدا۔ بالکل ایہدے چ کوئی شک نہیں، ایہہ گل حقیقت ہے کہ ایہہ سر 60 دانہ ہے، 48 دانہ کنے دا ہے؟ ایہہ دیندے پئے آں جی 1200 روپے۔ 36 دانہ؟ ایہہ 48، 36 ورگا ہے۔ ہاں، گل ٹھیک ہے۔ اچھا، ایہہ مینوں اک دسو بھئی جیہو جیہا ایتکی مال آ رہیا ہے نا، جی۔ زبردست چوٹی دا مال، جنوں کہندے برانڈ۔ برانڈ۔ ایتکی ایہہ کتھوں مال ایسا آ رہیا؟ ایہہ مال برانڈ اس واسطے آندا پیا ہے کہ بارڈر بند ہویا کھلوتا، اوتھے باہر مال ایہہ برانڈ نہیں جاندا، نہیں تے ایہہ برانڈ مال باہر ہی جاندے سی۔ نہیں، ایہہ کہ جیہڑے محنت کرن والے نیں ایتھوں والے، انہاں نوں دو نمبر کھوایا جاندا ہے تے جیہڑے باہر جیہڑے محنت نہیں کردے، انہاں نوں چنگا کھوایا جاندا ہے۔ ایہہ کی گل ہے؟ ایہہ حقیقت بات جی کہ ساڈے ملک جیہڑا چنگا چاول باہر جاندا سی، اچھی کنک جیہڑی باہر جاندی، چینی جیہڑی کوئی چنگی سیگی اوہ باہر جاندی سیگی، اچھا فروٹ، سیب، انگور باہر جاندا سی۔ اوہ بارڈر بند نیں ہن، اچھا ایتھے دھکے کھاندا پیا۔ ایہہ ویکھو جی، آہ تاں میں پہلی واری گل سنی بھئی ایتھے مال دو نمبر تے باہر مال اک نمبر۔ کیسے ہیں؟ ایہہ حالات ہے بھئی جیہڑا کرن کمان والا ہے، اوہ تاں کھاندا ہے اوہو جیہا، تے جیہڑا نہیں کردا اوہ فیر اوہو جیہا کھاندا ہے۔